بابے ہوری آہندے نیں کہ صبح شام، جی، صبح شام دان میں رحمتاں دے، تیرے دربار چوں ربِ غفار منگنا۔ واہ واہ۔ امتی یار تیرے دا تیرا ہاں بندہ، جدی منگ تیرا لگاتار منگنا۔ تے دولت مال دا نہیں سوال سائیاں، نہ کوئی دنیا دی موج بہار منگنا۔ جی۔ قصور مند غریب دی عرض اے، کملی والے دا میں پیار منگنا۔ تے ربا تیرے دیوارے اتے آ گئے، جی، ایدوں اگے کوئی ہور مقام ای نہیں۔ بھر بھر کے جھولیاں لئی جاندے، خالی جان دا کوئی غلام ای نہیں۔ اکو پیار سرکار دا چاہنا، ایتھے ہور میرا کوئی کام ای نہیں۔ ہون معاف قصور جے فیر ہوئے تے خالد یار سمجھیں میرا نام ای نہیں۔ واہ جی واہ۔ اج کھڑا واں تیرے دربار اندر، ہو کے دنیا تھی آوارہ آیا۔ روز جگ چ کیتی اے مکان تیری، تیرے امر میں سب وسار آیا۔ تے صاف مننا واں، انکار وی نہیں، سودے ای رستے ہوس دے مار آیا۔ بخش لیں تے تیریاں ای رحمتاں نیں، خالق یار بندہ گناہگار آیا۔ تے لکھ لکھ کلمے جلدی لکھ وی دے، الحمدللہ ای کراں پہلے۔ لا ریب فیہ وچ قرآن آکھے، پاک لفظ زبان اتے دھراں پہلے۔ جیہڑی گل کولوں لوکی ڈردے نیں، بیڑا ٹھیل دریا وچ تراں پہلے۔ خالق یار جدوں لگے دربار محشر، کلمہ سوہنے محمد دا پڑھاں پہلے۔ واہ واہ۔ بابے ہوری آہندے نیں وی عاجز ہونے یا حضور دی سنت وی اے۔ تے عاجز ہونے رب نوں بھاوندا ای، ایہہ نڑی لفی تے لگی اے، منہ مردا اوہ ڈٹا تڑیا تے اگ چ آوندا ای۔ کر توبہ، ایہہ کر توبہ بھل دی منگ معافی، ویکھ رب سچا مہری آوندا ای۔ قصور مند لفیاں ٹہنیاں نوں رب پھل تے بور وی لاوندا ای۔ اپنے موڑے کون تیریاں کیتیاں نوں، جیویں چاہے سائیاں ایویں کری جانا ایں۔ نہ ہویاں نوں کریں تے ہویاں نوں فنا کریں، کدھروں چک لینا کدھرے دھری جانا ایں۔ تے کئیاں دے بھرے کشکول توں ڈول دینا ایں۔ تے بے امید کاسے کئیاں دے بھری جانا ایں۔ کدھرے بے گناہ پئے سزا پاندے نیں، کدھرے قصوریاں نوں کردا بری جانا ایں۔ واہ جی واہ۔ تے بابے ہوری آہندے نیں وی سودا سچ انصاف دا جے کر تولنا ای، تے رکھیں پاس کو نہ طمع ترکڑی دا۔ تیرے شوق ایمان دی فصل اتے آ نوہ بنکار پھردا دار مکڑی دا۔ تے کھلا رہ سک جا صدق دی بنی اتے، ہو جا انج جیویں ڈھانچہ لکڑی دا۔ ایہہ منگیں فضل نہ مان کریں قصور مندو، کھیت اجڑ جاندی فصل پکڑی دا۔ تاراں سُر کر وجود دے ساز دیاں، نغمے سوز فراق دے چھیڑدا چل۔ عرشی پنچھیا موج لہو تمانے، ویر نفس دے نال سہیڑدا چل۔ رت صدق نوں عشق دی جاگ دے کے، جتن دوئی دی چھاہ نہیڑدا چل۔ دل دے کھیت بہار سردار آوے، کھوہ نیناں دا بیلیاں گیڑدا چل۔ واہ جی واہ۔ واہ جی واہ، کیا بات۔ تے دل دے کھیت تاراں کھچ وجود دے ساز دیاں، ساہواں اپنے ای راگ ویراگ دا رہو۔ واہ۔ چھیڑو باغ دے آسرے چھیڑ چھیڑی، بیلے اپنے نفس دے جھاکدا رہو۔ ہاں جی۔ تے گھوڑا نفس تے زین توکلی دی، راکھا اپنی دوڑ تے واگ دا رہو۔ او سوں جائیں سردار تاں فیر تیرا، چوکیدار تے آکھدا جاگدا رہو۔ بابے نے آکھیا میں شین شوق محبتوں کھچ تاراں، اے جنہاں ساز وجود دا سُر کیتا، ہر ہر ساہ تھی راگ بیراگ بولن، طبلہ طبع دے نہیں کدے بے سُر کیتا۔ تے جاندے پہنچ مطلوب مقصود پاندے، کامل پیر عشق جنہاں نے گُر کیتا، ہووے انج تے ہووے منظور قصور مند، جیویں صدقہ حسین توں ہور کیتا۔ دل دے کھیت بہار تاں آوے، جے ماریے اندر دا چور پہلاں۔ او فنا بقا تے نظر ہووے، ہون جیون دا مٹ جائے شور پہلاں۔ واہ۔ اوس گل دا گل نہ کوئی گھٹے، جیہدے ہون تھی ہو جائے غور پہلاں۔ ایہہ تاں ای سورے ساز قصور مندا، جمے پچھوں تاں دسے سو گور پہلاں۔ واہ جی واہ۔ تے آکھیا بئی اک چنگے، آہا، اک چنگیاں دے لڑ لگے، اک گلاں دے بنن مضمون چنگے۔ اے مندیاں تھی وی چنگے نیں ہو جاندے، ہوندے عقل تھی جیہڑے ملوم چنگے۔ ہووے زندہ تے دل نہ ہووے زندہ، ایسی زندگی تھی نہ ہون چنگے۔ حسن سجن دا ویکھ قصور مند، ہوندے ورلیاں نوں جھل جنون چنگے۔ عمر ڈھلک نہیں، اندر دا ہلک مٹھا۔ عمر ڈھلک نہیں، اندر دا حلق مٹھا، کتے نفس دی کھا کے پھنڈ بیٹھا۔ دام دماں تے وقت دی کنجری تے، ضائع کر کے سوڑ تے چھنڈ بیٹھا۔ تے جدوں زور سی اندروں چور ساں میں، رہیا کعبے ول کر کے کنڈ بیٹھا۔ اج کیتا بیٹھ حساب قصور مندا، سر چک گناہواں دی پنڈ بیٹھا۔ واہ جی واہ۔ کیا بات۔